فرمایا چاچی جی خیر ہے؟ عرض کی دیوے کملی والے آؤ، اج لگتا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا ہے۔ حضور نے فرمایا چاچی جی جلدی کرو طواف پورا کرو۔ عرض کی دیوے سنے آؤ، اج لگتا طواف پورا نہیں کیتا جانا۔ نبی کریم نے فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ۔ عرض کر دیا لگتا گھر بھی نہیں جایا جانا۔ اچانک کعبے دی دیوار پھٹ گئی، نلے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی، آجا میرے گھر آ۔ چونکہ ماہ مکرم نبی کریم علیہ السلام دی معراج شریف دا بھی ہے اور مولا علی المرتضیٰ دی ولادت دا بھی ہے۔ آغاز اسی کرنے ہیں مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ دی ولادت مبارکاتوں، اور پھر انشاءاللہ ایک میں تو مٹھ جی حدیث پاک باپ دی عظمت حوالے نال سناواں گا، آخر تے تو سرنگی سنا دے مانگے تو انشاءاللہ موضوع مکمل ہو جائے گا۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ، فرمایا بے شک اللہ نبی دا مولا، نبی دا مددگار ہے، وجبریل فرمایا اور جبریل نبی دا مولا، نبی دا مددگار ہے، وصالح المؤمنین، اور مومنین جو او جڑا صالح ہوئے فرمایا او بھی نبی دا مولا اور نبی دا مددگار ہے، والملائکۃ بعد ذالک ظہیر، اور اس تو بعد سارے ملائکہ نبی دے مددگار نے۔ اس آیت مبارکہ جب رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اللہ بھی نبی دا مولا ہے، جبریل بھی نبی دا مولا ہے، وصالح المؤمنین وہ بھی نبی دا مولا ہے۔ اس آیت مبارکہ جب لفظ مولا بمانی مددگار ہے، بعد لوگوں نے ذہن چی سوال ہے کہ اللہ تو علاوہ کسی نے مولا کہیے تو شرک فرمایا اللہ بھی نبی دا مولا تے نبی دا مددگار ہے، اور جبریل بھی نبی دا مولا تے نبی دا مددگار ہے۔ جبریل خدا نہیں، جبریل معبود نہیں، جبریل اللہ نہیں، مگر رب خود فرما رہے کہ جبریل بھی نبی دا مولا ہے۔ اس آیت مبارکہ تین مولا دا ذکر کیتا گیا، ایک اللہ، ایک جبریل، ایک صالح المؤمنین۔ بس میں انشاءاللہ العزیز اسے ہی آیت مبارکہ دے ایک لفظ دے گفتگو کرنی ہے، لفظ مولا دے۔ پڑھئے قرآن بھائی، زور لگا کے بولو سبحان اللہ۔ میں پچھلے سال آیا تھی، یہ محفل بالکل اس طرح سی ماشاءاللہ چھڑ کے گیا، آج پھر آیا تو پھر اس طرح سجی ہے ماشاءاللہ جی۔ نبی پاک دے ویڑے دا صدقہ اللہ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو انجی صدا شاتے آباد رکھے۔ چلو اپنا تے نال دے دا ہاتھ چوکی اچھا جو سبحان اللہ بولو تے چلیے مدینے۔ نہیں زور کوئی نہیں لگایا، تو زور لگا کے بولو سبحان اللہ۔ بھائی سٹیج والے سارے بولو سبحان اللہ، محبوب سارے دا سان جائیے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے، شاید تسی آمین فرمائے، یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امین اللہ حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ کملی والے دی زیارت نصیب فرما دے۔ ماشاءاللہ ماشاءاللہ ایتھے کم رکھیا جی بھائی۔ اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ۔ اللہ نے ارشاد فرمایا بے شک اللہ نبی دا مولا ہے، اللہ نبی دا مولا تے مددگار ہے۔ فرمایا جبریل بھی نبی دا مولا تے مددگار ہے۔ فرمایا وصالح المؤمنین، فرمایا او جڑا مومنین جو صالح ہے او بھی نبی دا مولا تے مددگار ہے۔ علماء مفسرین نے فرمایا اس آیت مبارکہ جو صالح المومنین تو مراد حضرت مولا علی المرتضیٰ نے۔ اللہ نے ارشاد فرمایا اللہ بھی نبی دا مولا تے مددگار، جبریل بھی نبی دا مولا تے نبی دا مددگار، علی بھی نبی دا مولا تے نبی دا مددگار،
جدو نبی دی حدیث دی باری آئی میرے آقا نے ارشاد فرمایا ملک تو مولا وہذا علی مولا فرمایا جدا میں مولا اودا علی مولا اسی کیوں نہ اس علی نو مولا کہیے جنہوں قرآن بھی مولا کہندا ہے تے نبی دا فرمان بھی مولا کہندا ہے جنہوں دا رب بھی مولا کہے تے دا رسول بھی مولا کہے فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ اج اسی اس مولا دا ذکر کرنے والے ہاں جڑا اللہ نے بھی رب العزت نے بھی جنہوں لقب مولا عطا فرمایا جنہوں میرے آقا نے بھی لقب مولا عطا فرمایا حضرت عمر فاروق نے فرمایا علی تم میرا بھی مولا ہے تے ہر ایمان والے دا بھی مولا ہے او بولے جدا علی مولا ہے اچھا بولو سبحان اللہ اجڑا جڑا ہاتھ نہیں چکتا بکل کھولو نال دے دا بھی ہاتھ چکے اچھا بولو سبحان اللہ آدم چیزی نے دا ترجمہ ہے جب فرمایا کہ آپ کہتے ہیں اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا میں انج کدے تقریر کیتی نہیں اے اہل نظر کی آنکھ کا تارا او بندہ ہاتھ کھڑا کرے جیڑا مند ہے کہ میں مولا علی دا مرید ہاں ہاتھ نیچے نہ کرے جے میں ویکھنا بلا کنے نہیں کھڑا کیتا چلو ہن نیچے کر لو بسم اللہ نیچے کر لو ہن انج کر لینے تھوڑا میں پڑھنا تھوڑا تسی پڑھیا جے میں کہاں گا اہل نظر کی آنکھ کا تارا جدو میں کہاں نا تارا جڑا علی والا ہے او اس طرح کر کے ہاتھ چکے نعرہ مار کے کہے علی علی اہل نظر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا تو جنہ نہیں پڑھیا انہاں واسطے میں عرض کر دے میں ہو سکتا کسی نے خیال آوے آسی صاحب جو کیوں کہہ رہے اے ساڑھے دروازے تے زیغم صاحب صبح آوے نا کوئی منگتا وہ کہندہ گھر والے تیری خیر ہوئے شاہ جی اسی نہ کچھ دئیے وہ کہندہ گھر والے تیرے کاروبار دی خیر ہوئے نہ کچھ دئیے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو بچیاں دی واری آوی تے دل کردہ کچھ دے دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے میں عرض کیتی یا اللہ تیرے کل کی میں منگا اللہ فرمایا جے تو آنکھے ربا تیری خیر ہوئے تے اللہ فرماندہ واللہ خیر اللہ فرماندہ میں اللہ آپ ہی خیرہ جے آنکھے ربا تیرے کاروبار دی خیر اللہ فرماندہ کاروبار میرا کوئی نہیں تے جے نقل کفر نہ باشد کوئی آنکھے ربا تیرے بچیاں دی خیر تے اللہ فرماندہ لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کل کی میں منگیے اللہ فرماندہ میرے تے کوئی نہیں پر ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا میں جو منگے گا دے دیواں گا ہن جنوں ایتھے بیٹھے انج پیا لگدا نا میں نبی دے دروازے تے منگتا بن کے بیٹھا تے حضور دے بچیاں دی منگے خیر دیکھا جے کملی والا خالی نہیں جان دے گا تو سارے نے کی پڑھنا ہے اہل نظر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا تو سارے مل کے میرے نال پڑھیے اہل نظر کی آنکھ کا تارا ہاتھ چکے نعرہ لگا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی اور لوگوں یہ مغفرت کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کی یار ہمارا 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 علی علی ہم ہیں علی کی یار ہمارا علی علی والی نے فرمالی قیامت دنے ہوئے گا پل صراط نو دو دستے رکھے جاوے گا فرمالی تیریاں بڑیاں شانیں ہون گیاں عرض کی تھی کملی والا میری کی شان ہوئے گی فرمایا جب لوگ پل صراط گزرتے ہون گے تو دو دخنوں پکار کے کہیں گا تین روز خیر آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی فرمایا جیڑا تیرا ہوئے گا وہ دوزخی نہیں ہوئے گا جیڑا دوزخی ہوئے
تیرا نہیں ہوئے گا اس واسطے میں کہنا ہم ہیں علی کی یار ہمارا علی علی ہم ہیں علی کی یار ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا پھر بولے جی ہمارا جیڑا سمجھدا مولا علی دا ذکر عبادت ہے ذکر علی جن عبادت او بولے ہم ہیں علی کے اور ہمارا علی علی میری ملت نوجوانوں اے او علی ہے جدو ماں دے شک میں اطہرے چاہے نا تے کملی والے آقا علیہ السلام نے جدو اپنی چاچی حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی نو ملن واسطے آنا تے مولا علی دی امی جانے اٹھ کے کھڑیا ہو جانا ایک دن حضور نے فرمایا چاچی جی امی بعد امی تسی میری ماں دے بعد میری ماں ہو تے پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلو دیاں ماما آؤں تے پتر اٹھ کے کھڑے ہوں دے دیں تے تسی ماں لگ دے ہو تے میں آما تے تسی نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو مولا علی دی امی جان فرما لگیاں سونیا میں تے خبریں نہ ہی اٹھ کے کھڑی ہوں مولا علی دی امی نے عرض کی دی وے کملی والیا فرمان لگیاں سونے جڑے ویلے تو ویڑے جی آ جانا ہے آ جڑا بچہ میرے شکم دے اندر ہے اے میرے پیڑ جی اکڑ جاندہ ہے اے منو بیٹھ نہیں دیندہ کہندہ ہے اماں اٹھ کے کھڑی آ جاؤ دیکھ نبیاں دا ایمان اے او علی ہے جڑا ماں دے شکم میں بھی نبی دا ادب کردہ ہے اجازت دے وہ تے ترجمہ کروا کے دے وہاں حضرت پیر باہو کو لو چلو تسی نہیں بولے پھر کدے کروا لوں آگے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی تھی تے ہاتھ بھی نہیں چکنا مات کے درے کو شہید ہی نہ ہو جائے تھوڑا آسرہ کراؤ نا لنگر گھروں بھی کھا کے آیا کرو نال دے دا بھی ہاتھ چکنا پہ جانا ہے اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چاہ کے اچھا جو بولو سبحان اللہ یہ تو آڑی گلی کی نام ہے جی پولے پٹھان والی گلی چلو جوڑا بھی ہے جی تے ایک گلی بڑی معروف ہے تو آڑی لاہور دی انج کرنے کہ جنہیں سبحان اللہ بولو کہ فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہنا آؤ گلی ہے جتھے نبی دا میلاد ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جاتے ایک باری سبحان اللہ کہیے تے جنت چے ایک درخت لگ دے آج انہوں سبحان اللہ کہہ کے گھر جاؤ پتہ لگے میں تے پورا باغ لگا کے آیا اچھا جدہ ڈی ایچ اے بچ 5 مرلے دا پلاٹ نکل آوے انہوں رات نیند تو جدہ جنت چا باغ لگ جائے آج پورا پورا باغ لگا کے جانا انہوں اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہومن ذات کبھی میں ہوں پتل کبھی سونا نہیں بنے گا پاویں جڑیے لکھ نبی میں ہوں شوم کھولو کدے دعوت نہیں ملے دی پاویں ہون لکھ خزینے ہوں بنا ادب نجات نہیں میرا کام ملبا ہو پاویں مریے بچ مدینے بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے ویچ مدینے ادب نبی تھی مومن ہومیں بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے ویچ مدینے آج جڑا مہینہ جا رہے نا جڑا گزر رہے رجب المرجب شریف دا ماہ مکرم بٹھاؤ بٹھاؤ انہوں شاباش
یا اچھا ایک منٹ ملک صاحب میرے وال توجہ فرماؤ ساری یار یہ چپ کران واسطے ٹر پہ تے پھر ہوں اسے تے گل اچھا میں ایک ہی جملہ کہنا بیٹھنا نہ بیٹھنا اپنے نصیب نے بابا جی تماشے کھلو کے ویکھی دینے تے میلاد بیٹھ کے سنی دینے جڑا تماشا ویکھن آیا وہ کھڑا رہے جڑا میلاد سننا آیا وہ بیٹھ جائے پاویں سٹیج تے وے یا نیچے وے جتھے بھی ہے جڑا تماشا ویکھن آیا وہ کھڑا رہے جڑا میلاد سننا آیا وہ بیٹھ جائے چلو ماشاءاللہ ویکھو کتنا خوبصورت منظر ہو گیا ہے جڑا تماشا ویکھن آیا کھلوتا رہے جڑا میلاد سننا آیا بیٹھ جائے چلو بس ماشاءاللہ چلو ہون سارے اپنا تے نال دے ہاتھ چکے بولو سبحان اللہ عرض کا ریاض کہ آج جڑا ماہ مکرم چل رہے ہیں نا رجب المرجب شریف دا اس مہینے دی 13 تاریخ 13 رجب المرجب دی رات تے مولا علی دی امی جان تے حضور کٹھے طواف کعبہ کر رہے ہیں 1 2 3 4 چوتھے چکر دی باری اچھا داتا دی نگری والے سچی دسو کیسا منظر ہوئے گا جدو کملی والے کعبے دا طواف کر دے ہون گے اعلیٰ حضرت دا شیر سنو تو میرا جملہ پھر غور کرے آجے اعلیٰ حضرت فرماتے ہیں حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو ہون میں جملہ بولنا اچھا او کیسا منظر ہوئے گا جدو کملی والے کعبے دا طواف کر دے ہون گے او کعبہ ہے تے او کعبے دا بھی زیگم صاحب میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دے کہ اسی حج کرن گئے تھے ساڑھے نال ایک پاکستان دی وڈیری جی مائی پینڈو جی سادہ جی چلی گئے تو مائی جدو کعبے دا طواف کرے نا تے چکر لگا کے آوے تے حجر اسود دے سامنے آوے نا تے مائی استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر چکر لگا کے آوے تے پھر حجر اسود دے سامنے آوے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر چکر لگا کے آکھے ربا بخش دے چنگا ہی رہ جائے گا آپ فرما دے جدو سارے ارکان ادا کر لیتے اساں آکھیا اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے تے او دے ویڑے چکھلو کہ انہوں دھمکیاں لگائی جانی ہیں ان نام بخشے تے کی کریں گی تے مائی کعبے وال ویکھ کے رو پئی تے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پئی رب نو کہنی ہاں بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانے کیونکہ ایتھے بخشے نہ بخشے اوتھے تے بخشے ہی بخشے کیونکہ وعدہ کیتے ولو انہم اذلموا انفسہم جاؤ ایک کعبہ ہے او کعبے دا بھی کعبہ ہے کیسا منظر ہوئے گا جدو کملی والے کعبے دا طواف کر دے ہو مڑ گئے چوتھے چکر دیواری آئی تے نبی کریم نے مڑ کے بیکھیا تے حضور دی چچی جان مولا علی دی امی جان دا چہرہ سرخ تکلیف دے اظہارن کالیں دیوالی نے بیکھ کے فرمایا چاچی جی خیر عرض کی دیوے کملی والے آؤ اج لگتا جی میں بچے دیوالا دا ویلا آ گیا حضور نے فرمایا چاچی جی جلدی کرو طواف پورا کرو عرض کی دیوے سنے اج لگتا طواف پورا نہیں کیتا جانا نبی کریم نے فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ عرض کر دیا لگتا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نلے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر میرے گھر مولا علی دی امی جان کعبے چ لاہور والے متوں نے تھے کہ پرید دا جملہ عرض کرا پڑھا تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے میں بیٹھن والو آکھا سی آواز نیوی والو نہیں اچھا بولو سبحان اللہ ایتے حضرت مولا علی دی امی جان نے جدو حضرت عیسیٰ دی امی جان حضرت مریم بطول علیہ السلام جدو بیت المقدس دے اندر قبلہ اول دے اندر اتقاف بیٹھیاں اچانک جبریل آئے تے جبریل نے پھونک لگائی تے حضرت عیسیٰ ماں دے شکم میں چاگے اگلے لمحے ولادت دا ویلا بھی آ گیا تے مریم پریشان کہ میری تے شادی بھی نہیں ہوئی یہ بچے دی ولادت کس طرح اللہ دی بندی تے ولیہ حضرت مریم پریشان نے اللہ نے فرما مریم ذرا قبلے چو باہر آنا باہر آ عرض کی تھی یا اللہ کتھے جاما سنیے قرآن اللہ نے رضا فرما وَحُزِّ إِلَيْكِ بِجِذِعِ النَّخْلَةِ
तुसाकित अलैकि रुतबन जनिया। अल्लाह ने फरमाया मरियम खजूर दी छावे आ जाओ, अपने पुत्र ईसा नूं जन्म दे ले। लाहौर दे रहने वाले हो, ईसा दी वलादत दा वेला आया, मां किबले च बैठी है, आवाज आई बाहर आ जा, बाहर आ जा, बाहर आ जाओ। अली दी वलादत दा वेला आया, मां बाहर बैठी है, आवाज आई अंदर आ जा, अंदर आ। ईसा दी मां किबले च बैठी है ते आवाज आई बाहर आ जा। अली दी मां बाहर है ते आवाज आई अंदर आ जा। इदा ए मतलब नहीं कि मौला अली दा मर्तबा को माज़अल्लाह हजरत ईसा नालों ज्यादा, नहीं नहीं। ओ नबी ने, ए सहाबी रसूल ने, पर शाह जी होरे गुलामी मुस्तफा दा सिला है कि अली दी अम्मी नूं अंदर बुलाया जा रहा है। नबी नूं पालिया सी ना, कमली वाले नूं पालिया सी ना, आख्या अंदर आ जा, अंदर आ जा। मौला अली दी अम्मी जान काबे च गईयां ते मौला अली दी विलादत काबे दे अंदर, काबे दे अंदर। शरीयत मुस्तफा दा कायदा कुलिया कानून ज़ाबिता मसला है, औरत बच्चे नूं जन्म देवे ते 40 दिन तक वो हालत निफास विच, 40 दिन तक नमाज ना पढ़े, रोजा ना रखे, कुरान मजीद की तिलावत ना करे, कुरान पाक नूं हाथ बल्कि जिल्द नूं भी हाथ ना लगावे, काबे दा तवाफ ना करे, हज ना करे, काबे दे पर्दे नूं हाथ ना लगावे। क्यों? क्योंकि औरत ने बच्चे नूं जन्म दिता है, वो पाक नहीं। किन्ना को पाक होवेगा जिहड़ा पैदा ही काबे दे विच पिया, ओह किन्ना को पाक होवेगा जिहड़ा पैदा ही काबे दे विच हो रहा। पढ़ा कुरान ओदी पाकीज़गी ते, सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। याद रखियो जिक्र अली करना हक ही सुनिया दा बनदा है। हां ए याद रखियो, सुन्नियां दा हक है जिक्र अली करन। अली है नहीं साडे, असी अपने अली नूं गैरां नूं क्यों दईए? अली है नहीं साडे। अल्लाह ने इरशाद फरमाया इन्नमा युरीदुल्लाह लियुज़हिबा अन्कुमुर रिज्स अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। मियां साहब ने तर्जुमे च फरमाया, आप फरमाते ने आल नबी, आल नबी औलाद अली दी, सूरत शक्ल उन्हां दी, नाम लिया लख पाप नहीं रहिंदे ते मैले अंदर दी तीन दिन मौला अली दी अम्मी जान काबे च रही। 3 दिन के बाद जो घर आई ना ते नबी पाक नूं पैगाम मिले, अल्लाह ने बड़ा सोहना वीर दिता है, जरा तशरीफ लियाओ। खरामा खरामा चलते चलते आका जदों आए ना ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया चाची जी लियाओ ना जरा मेरा वीर मेरी गोदी विच। अली दी मां ने अली नूं नबी दी गोद च रखिया ना ते हुजूर ने वेख्या ते मां दी अखां च छम छम अथरू, जिवें तस्बीह टुट जावे तो तस्बीह दे दाने गिरदे ना ज़ख्म साहिब। मलक बरादरान इंज मौला अली दी अम्मी जान रो रही है। हुजूर ने फरमाया चाची जी अल्लाह पुत्र देवे, लोग खुशियां मनाते तुसी रोंदी हो ते रोए क्यों? अर्ज कर दिया सोने खुश ते मैं भी बड़ी सा, पर 3 दिन गुजरे बच्चा दुनिया ते आया ते अख नहीं खोली। मां ते डर गई होरे दी अख ही कोई नहीं, इनू नजर नहीं आता किधरे मादल्ला पैदाशी नबीना ना होवे ते मैं रोनी है एदियां अखियां कोई नहीं। कौन दिवाली ने पर मैं लिया चाची जी मैं चेक कराऊं। मौला अली जेड़े नबी दी गोद च आए, अली ने अख खोल के नबी दा चेहरा वेखे आओ। नबी करीम ने फरमाया चाची जान तुसी कहंदे हो अखां कोई नहीं, कदे मुहम्मद कोलों पुछो ते दो जग विच एदियां अखां ही कोई, एवें दियां ते अखां ही कोई नहीं, अखां ही कोई नहीं। जिंदाबाद जिंदाबाद।
آمین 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 اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے عمرے دا ٹکٹ نکل آوے نا جی بسم اللہ 18 مارچ چندرائے لاہور انشاءاللہ 15 عمرے دے ٹکٹ 5 موٹر سائیکل 10 عدد غلاف کعبہ دے تحفے آؤ گے نا میں بھی انشاءاللہ ہونا تسی بھی آؤ گے نا بھائی چندرائے انشاءاللہ ہاں جتا عمرے دا ٹکٹ نکل آوے لکھاں روپے اُدھ کو لاج لکھاں روپے خرچ کر کے کعبہ ویکھن جاندا میرے نبی نے فرمایا جڑا کعبے نو ایک واری ایمان دی نگاہ نال ویکھ لوے اللہ دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندا ہے لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں پر علی تو صدقے نہ جاواں او پیدا کعبے دے وچ ہویا ہے تے کعبے نو ویکھیا ہی نہیں تے آکھیا کعبہ تینوں بعد وچ پہ ویکھاں گے پہلے تیرا کعبہ تے ویکھ لو بابا بلے شاہ نے جو فرمایا فرماتے نے پہلی پوڑی عشق تیرے دی پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیراؤ لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا مولا علی کہندے ہونگے لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا میاں صاحب فرماتے نے در مرشد دائی خانہ کعبہ او بولو سبحان اللہ تے جے آنکھو تے میں تو ایک چکر حضرت پیر باہو دے دربار دا بھی نہ لگوا کے لیا اسے گال پہ اچھا بے مرشد نہ تے میں کدے بولے نہیں مرشد والا بولے سبحان اللہ ہو سکتا تو انہوں خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروان دینے بھائی اس واسطے کھڑے کروانا اللہ نے فرمایا قرآن مجید اليوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ باند ہو جان گیا ہاتھ بولن گے تو میرا دل کردہ جدو قیامت نو اللہ ہاتھ نو پوچھی لوے کی کردہ سی تے ہاتھ کوے جدو کملی والے دا نام ہوندہ سی میں اچھا ہوں کہ سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ عرفات سلطان نے فرمایا مرشد مکہ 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 مرشد مکہ تکا لبحاجی پھر کعبہ عشق بنایا اسے باری میں طواف بکیتا اجے دل ملنے تیرے آیا بچ حضور صدا کریے حج سبایا جم جم جیوے میرا ہو جیڑا نونو بچ سمایا مرشد مکہ طالب حاجی کعبہ عشق بنایا انہاں یار نے کعبہ بنا لیا
مولا علی گودے چاہے تے نبی پاک نے فرما لیا اکھ کیوں نہیں سا کھولدا وڈے ہونا فرما اکھ کیوں نہیں کھولدا عرض کیتی ویکھو نا جی کوئی ماں نو ویکھدا ہے کوئی پہلی باری باپ نو ویکھدا کوئی بہنا بھائیاں نو ویکھدا ہے تے میں عرض کیتی کوئی تے انج ہونا چاہیدا نا اکھ دی ہوئے تے مکھ نبی دا ہوئے حضور نے فرما پھر تینوں کیویں پتہ لگیا میں آ گیا تے ہس کے کہنے لگے سونے جدوں کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے محبوباں دی جدو اڈیکاں تے صدر ہون نا محبوباں دیاں دروازہ ہوا نل بھی کھڑکے تے انجی لگدا ہے یار ہی آیا ہے اکھے میں سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی اندر ہو کٹھی علی جی اڈیکا کردا سا محبوب آ گئی حضور نے فرمایا گڑتی اکھے جی گڑتی میرے نبی نے اپنی زبان علی دے منہ چ رکھی تے مولا علی زبان نے نبوت نو چوسیا ایک دن کھجور کھا کے میرے نبی گٹھلی سٹی گٹک ایک بچے اٹھا کے گٹھلی منہ چ ڈالی چوس رہا دیکھو ماما تربیت کی میں دیکھیتی سی اس بچے نے گٹک چوس لی میرے نبی دی کھجور والی حضور نے ہاتھ چکے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما یہ بچہ اوہی بچہ جڑا وڈا ہو کہ قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں حبر الامہ کے اندر نے اس امت دا سب تو بڑا عالم مولا علی فرما دنے کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دا جو میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آویخ دے یہ اوہی بچہ ہے جڑا نبی کریم دے چچا حضرت عباس دا بیٹا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہمائے ایک قرآن مجید دا پہلا مفسر جنہوں ترجمان القرآن کہندے نے لاہور والے ہو سچی دسیو وہ جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے اتے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی محمد دی زبان جڑا چوسا ہی نبی دی زبان اس علی دے علم نو کون بیان کرے ایتے واسطے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہر تے علی دا دروازہ ہے بس کیویں دروازہ ہے ایک گل سن لو پھر میں تانوں سرنگی جلدی جلدی سنا دے ویسے سرنگی اج میں لے کے نہیں آیا میں سنا دینا چلو اچھا سبحان اللہ بولو واپس چلی گیا مولا علی ایک دن کوفے دی گلی چ جا رہے تھے ایک بندہ کہنے لگا علی ذرا رک میرے سوال دا جواب دے فرمایا جی کہنے لگا علی سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچیے ہی جواب دے دینا تو سوچ دا کیوں نہیں جواب بھی کوئی انج دے ہوندے سن نا کہ آپ ایک دن کوفے دی جامعہ مسجد اثر دی نماز پڑھن جا رہے ایک یہودی کہنے لگا علی ذرا سوال دا جواب دے ایک قدم مسجد دے اندر تے ایک سیڑھیاں تے کہنے لگا اتھے ہی روک کے جواب دے فرمایا جی کہنے لگا کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے خدا خیال ایسی جے علی جواب دے گا جانور گنے گا نماز رہ جائے گی نماز علی کدے چھڑی نہیں تے ملنگ کدے پڑھی نہیں پر علی کدے چھڑی نہیں انہوں خیال آیا جے علی جانور گنے گا نماز رہ جائے گی تے نماز علی چھڑتا نہیں تے جی آکھے گا نماز پڑھ کے جواب دے وانگا تے میں کہاں گا علی نے سوچ کے جواب دیتا ہے تے علی سوچ دا نہیں آج میں علی نو پھسا لیا وہ بھی علی سی آپ نے فرما سن جڑے جانوران دے کان اندر ہوندے نے وہ انڈے دیندے نے جنہ دے کان باہر ہوندے نے وہ بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے آئے تو یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے وہ علی نو گنتی چھپانا ہے علی انہوں گنتی چھپا دیتا ہے میں کتاب بچ پڑھیا یہودیاں دے بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تو انہیں آکھیا جنہیں جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے انج دے جواب سن علی دے وہ کہنے لگا علی میں سنیا تو کسی سوال دا سوچ کے جواب نہیں دیتا بھی نہ سوچیں جواب دے دینا تو سوچ دا کیوں نہیں مولا علی نے فرمان لگے تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے وہ کہنے لگا 5 انگلیاں نے مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جویں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی جویں ہاتھ تیرے سامنے رہندا اچھا بولو سارے اچھا بولو بھائی
آمین آمین آؤ بھائی ایک حدیث مٹھے جی باپ دی عظمت دے حوالے نہ اللہ انہ دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے بیٹا چپ کر جو بیٹے چپ کر جو اے بچن چپ کرو کوئی چھوٹے بیٹے چپ کر جا بھائی نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے یہ نہیں فرمایا کہ صبح ابو نو اٹھ کے تے پہلے قدم مبارک پکڑے ابو دا حال پوچھے ابو نو سلام کرے ابو دی جیب وچ پیسے ڈالے نا بس فرمایا جڑا صبح اٹھے اپنے ابو دا چہرہ ویکھے اور مسکرا دے وے او دی گل بھی نہیں جڑا ساری رات لاہور دے چوکاں وچ ہوٹلنگ کردا تے یاراں نال ہسدا کھیڈدا مگر گھر جاوے تے ماں بلاوے تے کہندا مت چپ کر تینوں نہیں پتا ابو بلاوے تے پوچھے کتھوں آیا تے رب بھی رسول بھی راضی ہے تے تیرا رب بھی ماں پہ راضی رب راضی تاں ٹھکرائے جاندے ماں پہ انو ترپامن والے کدے بھی سکھ نہیں پاندے ایک گناہ جی دی سزا رب دنیا تے ضرور دیندے باقی سب گناہ دا ادھار رکھے قیامت نو دے ماں پہ دی بیادبی ایک ایسا گناہ ہے کہ جی دی سزا رب دنیا تے بھی ضرور دیندے قیامت نو بھی ضرور دے میرے نبی نے فرمایا ماں باپ دا گستاخ تے بے ادب قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا وہ جنت دی خوشبو جڑی ہزاراں میلاں تے جاندی ہے میرے نبی نے فرمایا کہ ماں باپ دا بے ادب تے گستاخ قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا لوگ پوچھ دینے ماں پہ دا بے ادب تے گستاخ کون ہوندا ہے تو بزرگ فرمان دینے کہ جدی وجہ تو او دی ماں یا باپ دی اکھ وچ آنسو آ جائے نا اوہی بے ادب ہے جدی وجہ تو ماں روے ابو روے سمجھو او بے ادب ہے لہذا کوشش کرے آجائے کہ توہاڑی وجہ تو انہ دی اکھ وچ کدھر اتھرو نہ آجائے نوجوان یونیورسٹیز اور کالجز وچ پڑھنے والے سوال کر دینے آسی صاحب جی امی ابو سختی کرن تے پھر کی کریے سختی کرن تو انہوں میں ایک جملے جی ساری تقریر دا نچوڑ عرض کر دے میں یاد رکھو میری ملت دے نوجوانوں اپنی امی تے ابو دی سختی نو سر سٹ کے ہاس کے برداشت کر جانا انہوں و بالوالدین احسانا کہندے نے آج تے ماں پیاندہ دے جدو ابو غصے چونو دو مسکرا دے ابو نو بھی ہسا دے ابو جدو غصے چونو اس ویلے نرم ہو جانا تے اکھنا بجی جی میں تسی راضی ہو آج تے ادب انہوں ہی تے وبیل والدین احسانا کہندے نے تے جے ابو نے ڈانٹ دیتا تے تو اکھ کڈ کے اپنے ابو والے ویکھیا پھر ادب کیڑے ویلے کیتا آج تے ادب جدو او غصے چون ادو تو نرم ہو جا اللہ فرماندہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا انہ واسطے کریم بن جا مٹھا مٹھا بولیا کر انہ نال کدھر ہوں کر کے نہ بولی کدھر تیری امی تبو دا کلے جانا پھٹ جائے اور 12ویں منزل تے جا کے تے سعودی عرب گرمی وچ تیرا باپ دہاڑی پتہ کیوں لگا دے اس واسطے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تو پتر جدو افسر بن کے باپ وال اکھیاں کھول کے ویکھ دینا تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جانا کہ انہوں میں کیویں پالیا سی اے میرے وال کیویں ویکھ دے لہذا انہاں دے سامنے اپنی نگاہاں تے آوازاں نیچیاں رکھیا کرو انہاں نال ادب تے احترام نال باپ نو پیچھا نہ کریا کرو نبی کریم نے منع فرمایا کہ اپنے باپ تے اگے نہ کدی ٹری کدھر تیرے باپ نو پیچھا نہ ہو جائے باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے کدے بیٹھے آجنا اے ادب اپنے باپ تک کدے نام لکے نہ پکارے جزیلہ اے حضور نے منع فرمایا سارا کچھ اپنے باپ نو پیچھا نہیں کرنا ابو کھڑے ہوں تے بیٹھنا نہیں انہاں دے ادب چٹ کے کھڑے ہو جا کرو احترام کریا کرو انہاں دے پیچھے پیچھے چل جا کرو جنہ دے ٹر گئے اللہ انہاں دیاں قبرہ منور کرے جنہ دے زندہ نے اللہ ادب تے احترام تے خدمت بھی توفیق عطا فرمائے آؤ آخر تے میں سرنگی والا واقعہ کسی دن انشاءاللہ آئے تو انہوں باپ دی عظمت کھلے انشاءاللہ بیان سنا
خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جدو داتا صاحب دے قدمہ چ بیٹھے نا تے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا بابے نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے اجمیر شریف سے اس ویلے حکمران سی پرتھوی راج چوہان انہیں جادوگر بھیجیا کہ ایک اللہ دا ولی آئے ذرا بابے دا مقابلہ تے کر اس جادوگر نے منتر پڑھ کے انج مٹھی فضا چ بند کی تھی کہنے لگا بابا یہ ولییں تے دس میری مٹھی یہ چکی ہے آپ نے اکھ بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا دریاواں چو ریت لے کے آئے ہیں انہیں مٹھی کھولی تے وچ ریت فرمایا تو کافر ہے تیرے مقدرہ چی ریت ہے آپ نے مٹھی بند کر کے فرمایا ہوں تو جادوگر نے تے دس میری مٹھی یہ چکی ہے جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی پر کہنے لگا بابا جی پتہ نہیں چلیا کہ تو کی لے کے آئیو آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چو لے کے آیا اتھے تو جا ہی نہیں سکتا ہون بابا جی لوگاں نو کافرہ نو بلاندے نے میں انہوں تبلیغ کرا میں انہوں کلمہ پڑھاواں مسلمان کرا وہ بابے دے قریب نہیں آندے آپ نو خیال آیا کہ ایک کدوں قریب آمن کدوں کلمہ پڑھاواں کدوں مسلمان کرا کہ روز مندر اچھ جاندے نے دیکھا مندر اچھ کر دے کی نہیں فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھی تے بیٹھ گئے تھے آپ نے دیکھا اندر ڈھول باجے تبلے بجا کے نا پوجا پاٹ کر رہے ہندو آپ نو خیال آیا کہ انہوں ساز نال بڑا پیارے ات عبادت بھی ساز نہ کر دینے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اس ساز سننا آمان گئے تھے میں اپنا پیغام سنا دے مانگا رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لئی اور جڑا رستہ مندر وال جاندہ سی نہ سو رات بابا جی نے ککھاں دی کلی پا لے فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے اکھیاں باندھتے بابا جی سرنگی بجا رہے جیڑا ہندو صبح صبح مندر والے گزرے بابے دی سرنگی سنے اوتھا ہی بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی وجہ فرمایا کل پھر آیا کل آیا جے اے رجب شریف دا مہینہ اے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی چھٹی شریف دا مہینہ ہوئی ہے اور پھر آج ہی چھٹی جے واہ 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 لو بھائی حاضری بھی بابیاں دی بارگاہ چ لگ گئی ہے جل اج خواجہ صاحب دی چھٹی شریف جی بھائی سارا دن گزریا تے اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے نا رات گزار کے جدو ہندو پھر واپس آئے تے فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے جیڑا ہندو گزرے ہون کی میں گزرے ہون تے سرنگی سنے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے بابا جی اکھیں بند کر کے سرنگی بجا رہے شامل بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی وجہ فرمایا کل پھر آیا ہندو چلے گئے اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے بار آ کے بیٹھے سبحان اللہ ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا ہندو صبح ہوندے نے شام تک سرنگی سن کے اتھو ہی لوٹ جاندے نے کوئی مندر وال جاوے ہی نا مندر اجڑ گیا تے بابے دی کلی بس پئی ہن
ایسا بابے نے سرنگی تے ہندوؤں نو لگا لیا کہ ہندوؤں دا سرنگی بغیر گزارا ہی نہیں. صبح تو لے کے شام تک سرنگی سن دے. ایک دن دوپہر ہوگی ہندو بیٹھے تے بابا جی جب باہر نامن ایک ہندو بابے دروازہ کھٹکایا کہنے لگا بابا جی آج سرنگی نہیں سنانی. خواجہ صاحب دی اندر آواز آئی آپ نے فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا. ہندو تڑپ کے بیک زبان بولے کہنے لگے بابا جو آنکھیں گا کرانگے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرانگے. قریبی انا ساگر دریا سی اوہی دریا ہے جتھے بابا جی ڈیرے لگائے تھے ہندوؤں دے. پرتھوی راج فوج نے آکے بابا جی اٹھو اتے ساڑھے جانوراں نے تے فوج دے اونٹا تے انہاں دے گھوڑیاں پانی پینا اٹھو. بابا جی نے فرمایا میں نے ایک لوٹا لے لیں دیو. انہاں کہا ایک لوٹا لے لو. بابے پورا دریا ایک لوٹے چی بھر لیا. وہ جدو انہاں دے جانور پیاسے مر لے ترلا کیتا بابے نے انج کر کے لوٹا اونڈے لیا تو پھر دریا چل پیا. بابا جی انا ساگر دریا تے لے گئے تے ہندوؤں نے فرمایا جو میں کما او کریا جے. کہنے لگے بابا جی جو آکھو گے کرانگے. سرنگی سنو. بابا جی وضو کر رہے تے ہندو بھی وضو کری جا رہے. وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے نہیں. کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دیاں کتاراں تے صفاں درست کرا لیاں. کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے نہیں جو میں کراؤں کریا جے. بابا جو آکھیں گا کرانگے. سرنگی تے سنا. نوجوانوں پھر بابے نے مصلی بچھا لیا. مصلی تے گلو کے بابے بھی ایک صدا آئی. آپ نے فرمایا اللہ ہندوؤں نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے. بابا جی کی رات کر کے رکوع چے ہندو بھی رکوع چے آ گئے. بابا جی سجدے جے ہندو بھی سجدے جے چلے گئے. سجدے جے بابے بھی چیخاں نکل گئیاں. عرض کی دی نیلی چھت والے اے